بسم اللہ الرحمن الرحیم ونستعینه ونستغفره اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد تھوڑی جی بات ساتن لگ پہ نال ہی. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے. بڑی توجہ نال بڑے دھیان نال تساں اللہ دے رسول دی گل سننی سارے میرے والے ویکھنے. میں تواڈے نیک سونے چہریاں والے تک رہا وہ تو آواز آئے گی ایک دوجے نو آپس چے بار بار کی تک رہے ہو. آج آسمان تو میری اتردی رحمت والے ویکھو کہو سبحان اللہ. آج دیس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور خاص توفیق اور فضل دے نال اپنے ماں باپ اساتذہ اور مخلص یاراں ویراں پراواں دی دعا نال سونے نبی دی پیاری شہزادی بیٹی لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اونا دی سیرت انشاءاللہ بیان کرانگا. دعا فرماؤ میرا سونا اللہ صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور مولا کریم سبنانو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے پاک محمد دی سب تو چھوٹی بیٹی تینہ بیٹیاں بھی جو نا سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ اور سرکار دیاں 11 بیویاں یا 13 بیویاں اونا وچوں اللہ نے دوواں وچوں اولاد عطا فرمائی. ایک سیدہ ماریہ قبطیہ ان دے بطن وچوں اللہ نے بیٹا عطا فرمایا سی جن دا نام سونے نبی نے ابراہیم رکھیا سی. اپنے باپ ابراہیم علیہ السلام دے نام دینا نبی پاک نے اپنے پتر دا نام ابراہیم رکھیا اور باقی ساری اولاد سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اونا دے بطن وچوں اللہ نے اولاد عطا فرمائی. سیدہ فاطمہ دا میں نا اے
باز رہن والی، مطلب گناہ تو باز رہن والی، ہر گناہ تو دور رہن والی، باز رہن والی فاطمہ دا مینا اے آن۔ اور اگلا لفظ زہرا، زہرا انہوں کیا جاندہ ہے جن دا چہرہ چمکا ماردہ ہوئے، خوبصورت ہوئے، روشن ہوئے۔ سیدہ فاطمہ دا جرا چہرہ سی نا اپنے بابے دے نال ملدہ جلدہ سی، اور سیدہ دی چال ٹور بھی سونے نبی نال اپنے ابو جی نال ملدی سی۔ بعد دفعہ سیدہ فاطمہ جاریاں دیاں نا تے ویکھن والے ویک کے پہچان لیندے سن نبی دی بیٹی جا رہی چال تو ہی ٹور تو ہی سیاب جاندیاں سن۔ اور بطول دا مینا بعد نے اے اشارہ کیتا ہے، اللہ عالم بعد نے اشارہ کیتا ہے بطول انہوں آکھیا جاندہ ہے جنوں ماں واریہ نے جنوں اسی حیض کہنے ہیں، حیض جنوں جس عورتنوں حیض نہ آئے انہوں بطول آکھیا جاندہ ہے۔ اللہ نے اس نفاست کولوں بھی سیدہ نو پاک اور صاف فرما دیتے ہیں۔ سیدہ فاطمہ کون سن جن دے بارے اللہ دے قرآن چے اللہ نے آپ دے قرآن چے چرچے فرما دیتے نے۔ اللہ پاک فرما دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَّهِرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ پاک فرمان دینے میں گناہ نو آکھیں گناہ میرے سیدہ میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ دے لاگے نہیں جانا، گناہ نو آکھیں آئے فاطمہ دے لاگے نہیں جانا، فاطمہ دے کولوں بھی لگنا نہیں، اے شان ہے تے سیدہ فاطمہ دی رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار کوئی زبان بھی چپ نہ رہنا، سارے پڑھ لو اللہ تنوں درود دی برکت نالی مکہ مدینہ وغائے۔ میں ویکھنا جانا بھلا کون کون سیدہ فاطمہ دی قبر پاک دی زیارت کرن لی، کون کون جانا چاہندہ ہے تے سیدہ دی قبر بھی مدینہ پاک جے۔ میں سونے دانا دوبارہ لاؤنگا تے زبانہ چپ نہ رکھیا جے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ سرکار دا پہلا نکاح سیدہ خدیجہ دے نال سردار ابو طالب نے ابراہیم علیہ السلام دے طریقے دے مطابق سیدہ دا نکاح ہویا۔ اللہ نے ثابتوں پہلا میرے پاک محمد نو اللہ پاک نے بیٹا عطا فرمایا، اس تو بعد اللہ نے سیدہ زینب عطا فرمایا، اس تو بعد ام رقیہ اللہ نے سونے نبی نو اب بیٹی عطا فرمائی، اس تو بعد ام کلثوم تے میرے نبی دی عمر 41 سال دی ہو گئی نا، یعنی نبوت تو 1 سال بعد لکھے آئے نا، نبوت تو 1 سال پہلا بعد لکھیا کہ 39 سال دی عمر ہے، بعد لکھیا کہ 41 سال دی عمر ہے نا۔ اللہ پاک نے اپنے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے سیدہ فاطمہ عطا فرما دیتیاں۔ میرے سونے نبی نے بڑے چاواں دے نال آپ سرکار نے بڑے پیار دے نال اپنی بیٹی فاطمہ دا نام سونے نبی نے آپ رکھیا، آپ سرکار نے بڑے چاواں دے نال فاطمہ رکھیا۔ اور شام کوٹیاں سن لیتے آن دے نال اوہ اللہ بیٹی دینا مدھے تے واٹنا پایا کر، اے میرے پاک محمد دی بیٹی فاطمہ نا رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ سرکار بڑائی پیار کر دے سن
سن اپنی بیٹی فاطمہ دے نال حتیٰ کہ سیدہ فاطمہ دی عمر جس ٹائم 9 سال دی ہو گئی ہے نا حالے سیدہ فاطمہ حالے چھوٹیاں جیاں بچیاں سن حالے 9 سال دی بچی نا اپنے ماں دی محتاج ہوندی حالے ماں دی تربیت دی بچی نو لوڑ ہوندی حالے 9 سال دی عمر ہے نا سیدہ فاطمہ دی پیاری امی جان سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اے بیمار ہو گئی نے رمضان المبارک دا مہینہ اپنے سونے خامد نو پیغام کر لیا سرکار نماز پڑھ کے گھرے آئے نا تے سیدہ فاطمہ سیدہ خدیجہ کہہ لگیاں اس ٹائم سیدہ فاطمہ دی عمر حالے بس 9 سال دیے تے سیدہ خدیجہ الکبریٰ کہہ لگیاں آندیاں نے میرے سر تاج ایویں لگن دیا آج میرے زندگی دے آخری ٹائم آگنے ایویں لگن دیا ہے نا ان تواڈیاں میریاں جدائیاں پہ جان گیاں ایویں لگن دیا ہے نا آج میں آپ دی بچیاں نو چھڑ جاواں گی ایویں لگن دیا ہے نا آج میری فاطمہ ماں دے پیار کولوں محروم ہو جائے گی سرکار بڑی اند کر کے حسرت دی نگاہ نال بڑی غمگین جی اکھاں نال ماں جی سیدہ خدیجہ دے مکھڑے والے ویکھن لگ پے آ فرمان لگنی خدیجہ ایویں دیاں گلاں تے نہ کرنا تے سیدہ خدیجہ دی اکھاں چ اتھروں آ گئے کہن لگیاں میرے سر تاج اج میں 2-4 گلاں کرنیاں چاہنیاں جے تواڈیاں اجازتاں ہون تے میں گلاں کر سکنیاں آ فرمان لگنی خدیجہ چھتی بول آج مینوں کی کہنا چاہنی کہ سیدہ خدیجہ الکبریٰ کہہ لگیاں آندیاں نے میرے سر تاج محمد صلی اللہ علیہ وسلم اپنا کرتا نبی پاک دے سامنے جل کیتا نا اند کر کے اپنا کرتا نا سونے نبی پاک دے سامنے جل کیتا نا کہن لگیاں میرے سر تاج اے میرے کپڑیاں نو ویکھ دے پے نا اے سوئیاں نال تروپے لگے اے ٹانکے لگے نے میرے کپڑیاں نو تے میرے سر تاج اج تکرا میں تواڈے کولوں کپڑیاں دا مطالبہ نہیں جے کیتا اج تکرا میں اے نہیں آکھیا کہ میں خدیجہ مینوں کپڑے لے کے دیو میں تواڈے نکاح چ آئی ہاں تے کس وجہ کپڑے پان لگ پئی ہاں اج تکرا میں تانوں اے نہیں آکھیا حالانکہ میں او خدیجہ میں تے ایسا لباس پہن دی رہی ہاں کہ مکے دیاں شہزادیاں بھی میرا لباس ویکھ کے اے مکے دیاں شہزادیاں بھی اکھاں تھلے کر لیندیاں سن ایسے میں مہنگے کپڑے پاندی رہی ہاں پر تواڈے نکاح چ آئی ہاں اج تکرا میں تواڈے کولوں کپڑیاں دا نہیں مطالبہ کیتا میرے سر تاج محمد صلی اللہ علیہ وسلم آج میں ایک شے منگن لگی ہاں تے اللہ دا نام انکار نہ کرنا آ فرمان لگنی خدیجہ بول کی آکھنا جانی سیدہ خدیجہ کہن لگیاں آندیاں نے میرے سر تاج جس ٹائم میں فوت ہو جاواں اپنی چادر لا کے نا اپنی چادر لا کے اللہ جندیاں قرآن تے قسماں کھا رہے یا ایھا المزمل کہہ دیو سبحان اللہ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا میرے سر تاج اے اپنی چادر میرے کفن تے پا دینا تے میری دوسری گل ہے میرے سر تاج محمد
محمد صلی اللہ علیہ وسلم اے میرے 9 سالاں دی بیٹی فاطمہ اج 9 سالاں دی ہو گئی ہے نا میری وفات تو بعد اس میری دھی نال ماں والا بھی پیار کرنا اس میری بیٹی نال ماما والا بھی پیار کرنا انہوں جدوں بھی پیار دینا ہے نا انہوں پہلے ماں خدیجہ والا بھی پیار دینا اور شام کوٹیاں واقعہ تانی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے ساری عمر سیدہ فاطمہ تو زہرانوں ماں والا بھی پیار دے کے بخایا ہے نا حضرت جی اینا پیار سی میرے نبی نو اپنی بیٹی فاطمہ دے نال ایک دن مکہ شہر دے اندر ابو جال بیمان نے سیدہ فاطمہ نو ماریا اور بیٹیاں والیوں دل تے ہاتھ رکھ لونا اور بندہ پمیں جڈا بھی مارا ہوئے نا اور جے کسے دی بیٹی نو کوئی مار دے وے اور بندے نو زمین نے ویل نہیں دینا اور کہہ گا اس تو بہتر میں مر جاواں تے چنگا میرے ہوندیاں میری تیاں تے لوکی ہاتھ اٹھان لگ پئے بندہ پمیں جڈا بھی ماڑا ہوئے نا سیدہ فاطمہ روندیاں اوئے دعا منگیا کر اللہ دی قسم کسے دی بیٹی روئے نا اوئے بیٹیاں رو پین تے ماپے کمزور ہو جاندے او تیاں رو پین تے ماپے ڈول جاندے او بیٹیاں رو پین تے ماپیاں دے حوصلے کمزور ہو جاندے اوئے پینا رو پین تے ویران دے دل ٹوٹ جاندے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ آج پراتے وڈا ہے نہیں آج پین دا دفاع کر لوے آج ماں جمعہ پراوی کرنی ایسے موقع تے پرائی اپنیاں پیناں دے دفاع کر سکتے نہیں اللہ جنہ پینا کو اللہ ویرے نہیں نیک ویرے عطا فرما دے ایک ورہ سارے آمین کہہ چھنڈو ایک کوئی پتہ نہیں تو آڈے اندر اللہ پا دے کنے یار بیٹھے ہونگے تو آڈے اندر اللہ دے پتہ نہیں کنے بیلی بیٹھے ہونگے تو آڈے اندر پتہ نہیں کنے مستجاب دعوات بیٹھے ہونگے تو آڈے اندر پتہ نہیں کنے اندر خانے اللہ پاک دے سجن بیٹھے ہونگے او نامین کہنے تے کئیاں دی گل بن جانی اللہ جنہ پینا کول ویرے نہیں نا اللہ نیک ویرے عطا فرما دے سیدہ فاطمہ دا ویروں دا نا آج ویندے ابو جال کی میں ہاتھ چک دے پینا والے تے سیدہ فاطمہ روندیاں اپنے ابو کو لے آ گئیاں آ کے چمبڑ گئیاں اپنے ابو جی نو آندیاں نے ابو جی میرے پیارے ابو جی سیدہ فاطمہ دی اتھرو وے کے میرے نبی بھی رو پینا او تیاں دے آنسو وے کے تا نبیاں کولوں بھی نہیں رہے آگیا نا او بیٹیاں دے آنسوان تے اللہ دے نبی روا دیتے سنن سیدہ فاطمہ دے اتھرو وے کے نا میرے پاک محمدی اکھاں جے پانی آگئے میرے نبی تیدہ متھا چومے آکھیا بیٹی فاطمہ رونی کیوں پئی آندی ابو جی آج منو اسلام دے دشمن آج تو آڈے دشمن ابو جال نے مارے اور شام کوٹیاں دل تے ہاتھ رکھ کے سن لیں اور کسے دی بیٹی آکے اپنے باپ نو کہے ابو منو دشمن نے مارے اس پلا باپ دے دل تے کی بیتی ہوئے گی آپ سرکار کہنے لگے بیٹی فاطمہ اینی دیر نو سامنے سردار ابو سفیان اے مکہ دا سردار ابو سفیان ہے بھی بڑا دنائیں ہے بھی بڑا زیان ہے اے ابو سفیان اے سردار ابو سفیان اے ابو سفیان جنہیں موقع پا کے نا جنہیں حالات وے کے حضرت خالد کنڈتے تھاپڑی مار کے کیا سی اور خالد اور درہ خالی ہو گیا تے میدان بن دے اے او سردار ابو سفیان جنہیں عہدے میدان اندر ایک دفعہ ساری جنگ دا پاسا پلٹن دا پلان سوچیے اے او سردار ابو سفیان تے سیدہ فاطمہ روندیاں سردار ابو سفیان والے ٹر پئیاں جا کے سردار ابو سفیان دے ہاتھ نو پھڑیا اور جیسے ٹائم اور دھیاں اپنے
باپ دا ہاتھ پھڑن جس ٹائم بیٹیاں اپنے چاچو دا ہاتھ پھڑن اس ٹائم پیار دی ایک عجیب کیفیت ہوندی نن تے سیدہ فاطمہ رو کے کہن لگیاں روئی جاندیاں نے سردار ابو سفیان کہن لگے آندنے تی فاطمہ کی گل بیٹی رونی کیوں پئی تے سیدہ فاطمہ کر کے ہاتھ چل کیتا نا آندھی چاچو ابو سفیان آج مینو ابو جال نے مارے میں ابو کو لگئیاں میرے ابو نے تھوڑا نہ لیا اپنے چاچو ابو سفیان تے جا کے دس کیا نا سردار ابو سفیان دے پیران تھلوں زمین نکل جاندی ان کر کے تھی دے سر تے ہاتھ رکھیا نا اوے بیٹی دے سر تے ہاتھ رکھیا بام پھاڑنی سیدہ فاطمہ دی ابو جال والے ٹر پینا جا کے سردار ابو سفیان نے ان کر کے اپنی کمان ابو سفیان ہوج مار کے کہن لگے اوے سردار آنکھاں چوک میرے والے سردار ابو سفیان نے اگوں ویکھیا سردار ابو جال نے اگوں ویکھیا اے بے ایمان آندا ہاں سردار جی سردار ابو سفیان کہن لگے ابو جالا سن لیں اوے تیرا جھگڑا ہو سکتا ہے تین دے باپ نال اختلاف ہو سکتا ہے تین دے بابے دے نال ابو جالا ظالم ساڑیاں تیاں نال تیرا کی اختلاف ہے ایسا معصوم کلی نال تیرا کی اختلاف ہے سردار ابو سفیان کہن لگا شیخ امجد صاحب گل بڑے دھیان نہ سن والی کہن لگا اوے ابو جالا بدبختہ سن لیں آج تو بعد اینا ساڑیاں بیٹیاں والے ہاتھ چکیں گا ابو سفیان دی تلوار تیرا ہاتھی کٹ دے گی آج تو بعد ساڑیاں بیٹیاں والے پیر پٹیں گا ابو سفیان دی تلوار تیریاں لتاں وڈ دے گی آج تو بعد ساڑیاں بیٹیاں والے اکھاں چکیں گا نا اکھاں کٹ دیاں گے تے نال سیدہ فاطمہ نو کہن لگے نی بیٹی فاطمہ اس بیمان دے منہ تے تماچے مار اس ظالم دے منہ تے چاٹا مار تے سیدہ فاطمہ پرے مجمع چی ابو جال دے منہ تے چاٹا ماریاں جس ٹائم بچے نو بدلا لے کے دیتا جائے نا عموماً طور تے بچہ ہس پیندے بچہ مسکرا پیندے تے سیدہ فاطمہ مسکرا پیاں سردار ابو سفیان نے بام پھڑی تے پیشاں لے آنداں تے سیدہ فاطمہ گئیاں سن تے روندیاں روندیاں واپس آئیاں نے تے ہس دیاں میرے نبی نے باواں پھیلائیاں نا سیدہ فاطمہ گلے لگ گئیاں سرکار نے سر تے ہاتھ رکھیاں سیدہ ہس پئیاں مسکرا پئیاں آ فرمان لگے بیٹی فاطمہ ہسنے کیوں پئیے آندھی ابا جی سردار چاچو ابو سفیان نے بدلا لے دیتے نرے چاچو ابو سفیان نے دھمکیاں بھی لا دیتیاں نے میرے پاک محمد ہاتھ اٹھ گئے نا اسے ٹائم سرکار دے ہاتھ اٹھ گئے آسمان والے آ فرمان لگے تیے میں دعا کرنا تے آمین آکھی اللہ تیاں دے اٹھے ہاتھ نہیں ہو موڑ دا میرے نبی نے ہاتھ چل چکے نا آندے نے اللہ سونے ابو سفیان نے آج میری تی فاطمہ نو روندی نو ہسا کے پیشاں کر لیا آج میری بیٹی آج میرے دل دا ٹکڑا سیدہ فاطمہ نو ہسا کہ ابو سفیان نے پیشاں بھیجی ہے اللہ سونے میری دعائیں نا اس ابو سفیان نو اسلام دی دولت عطا فرما دے اس ابو سفیان نو اللہ کلمہ نصیب فرما دے تے بیٹی فاطمہ نے آمین چلا کھیا اور شام کوٹیاں اردا گرد دعا نالیا اور بیٹیاں دی آمین اللہ نہیں موڑ دے انہ تیاں کلوں دعا لیا کرم اوے جے ماں ٹور گئی نا ماں تو بعد اللہ سب تو زیادہ اللہ جندے ہاتھ خالی نہیں موڑ دے او پہنے جے پہن نہیں تے تیاں کلوں دعا کرم اللہ بیٹیاں دے ہاتھ اٹھے نہیں او خالی موڑ دے سیدہ فاطمہ نو کنا پیار سی اپنے بابے دے نال حضرت جی ایک دن مکہ شہر اندر بیت اللہ اندر اللہ سونے
اے جنہیں آئے بیٹھے نے اللہ جی میں مسافران تے دعا دے رہا ہوں اللہ سونے پاویں اللہ جی اینا وچوں کسے دی آمینی قبول فرما لو اللہ سانو اے سال بیت اللہ دا حج بھی نصیب فرما دے جنہیں جنہیں حج پڑھنا ایک واری اچھی آمین کہہ چھڑو تے جنہ کو یا اللہ پنڈا دیاں پنڈا پیسے پینے پر جاندے کو نہیں پیم ایمیں ہیلے بہانے کر دے پینے اللہ سونیاں توفیق عطا فرما دیں اے سمجھ میں جے پتہ نہیں کنے ایسے بندے بیٹھے ہون گے جنہ تے حج فرض ہو چکی ہے حج کر دے نہیں پہ اپنے مال تے سپ بان کے بیٹھے اوے نہ جوڑ اوے جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ اوے جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ تیرے کھان والے ہور تینوں قبر وچ پایا منگے تیرے پہنا تے پران بہ کے کرنگے سلام تیری بیوی دانی کام کیتے ہور دے پڑا منگے حضرت جے پیسہ ہے تے اے سال ضرور حج پڑھ گیا اللہ دی قسم جے ہاتھ بننے جہد ہوندے میں ہاتھ بن دیندہ اے کسے دے سامنے ہاتھ بننے جہد نہیں ہاتھ بننے جہد ہوندے بن دیندہ سونے نبی آنکھیں جن دے کل پیسہ ہے وے جان بوجھ کے ہیلے بہانے کردہ پیانا بیت اللہ دا حج نہیں پیا پڑھدا میں محمد کہہ رہے ہیں او میری پروں عیسائی ہو کے مر جائے او میری پروں یہودی ہو کے مر جائے اوندہ میرے نال کوئی تعلق نہیں حضرت جی بیت اللہ دی میں پھر دعا دین لگا اور میں ویکھن لگا پلا کون کون بیت اللہ جان لی قلب دا پہ آئے تڑپ دا پہ آئے اللہ سانو سارا ایسے مہینے بیت اللہ وکھا دیں ایک ورام بار والے بھی حصہ پاک آمین کہہ چھڑوں اللہ سونے جنہ کول پیسے نہیں اللہ تیرے کول تے پیسے ہیں اللہ بہانہ بنا کے اللہ سانو ایسے مہینے روزہ پاک دا دیدار کرا دیں اللہ ریاض الجنہ جے دو رکھتا نصیب فرما دیں اے بیت اللہ دے نال ان کر کے سارے بیمان ابو جالیں دے سارے ساتھی بہ گئے این کپا مار دے پینے اے بیمان اے بکواس کر دے پینے اے در میرے سونے نبینا اپنے کروں نکلے سرکار بیت اللہ چیں آگے سرکار نے بیت اللہ دے سامنے نماز چلنی تھی حضرت جیو کیسا مندر ہوئے گا جس ٹائم بیت اللہ چے میرے سونے نبی نمازاں پڑھ رہے ہون گے او کیسا مندر ہوئے گا اکھاں میرے پاک محمدیاں جس ٹائم بیت اللہ تے لگ دیاں ہون گیاں او کیسا مندر ہوئے گا حضرت جی کر بیت اللہ نماز پڑھنا لا محمد رسول اللہ او کیسا سمان مندر تک ریا ہوئے گا سرکار جیسا ٹائم نماز نہیں تھی اینا چبلاں وچوں اینا ظالماں کافراں وچوں ایک کافر بول کے آندیں اینے مزاق کیتا آندے آؤ ویکھوا کے کمیں صدہ پٹھا پہ آندیں معاذ اللہ نبی پاک نو مزاق کیتا ایک وچوں بیمان ظالم بول کے آندیں آؤ مکے دے فلاں فلاں مقام دیں ایک کوٹھ زبا ہویا ہے نا اون دی اوجری لیا کے اندے اتے سوٹ دیو آپے سیدے ویچی پیار ہوئے گا اینا ظالمانے اینا بدبختانے اینا اوجری چوکے لیا اندیں اوہ شام کوٹیاں مقدر اپنے اپنے اوہ نصیب اپنے اپنے ابو جال سامنے بیٹھا نماز پڑھدا بھی ویندہ بھی اتبا شہبہ بیمان اے سامنے بے کے نماز پڑھ دے ویندے بھی پہنے پر کلمہ نصیب نہیں ہویا ابو لاب ایندہ چرا پڑھ دیں پر کلمہ نصیب نہیں ہویا اوہ مقدر جاگن دیان اوہ نصیب جاگن دیان کتھوں چلیا بلال اور کتھوں چلیا حبشے چوں چلیا ہونٹ بھی موٹے موٹے آکے کلمہ پڑھیا اور ٹوریا عرب دی ترتی دے پیران دی کھڑا کلا دی جنت سرکار سن لی اور نصیباں تو بغیر گلنے جے
بن دی اوے مقدراں تو بغیر گل نہیں جے بن دی میرے نبی دے اوتے اینا ظالماں لیا کے ایک گندی ہوجری نبی پاک دے اوپر رکھ دیتی نا آپ سرکار سجدے دی حالت میرے نبی نے سجدہ لمبا فرما دی میرے نبی نے لمبا چل سجدہ کیتا اینا ظالمانوں ترس نہیں آ رہا اینا بدبختانوں رحم نہیں آ رہا تے سونے دے یار حالے نویں نویں مسلمان بنے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک واری سارے کہہ جو رضی اللہ تعالیٰ عنہ اوہ نہیں رہا گیا نہیں ویکھیا گیا دوڑ کے آگے بڑھے نا نبی پاک دے کندیاں تو اوجری پھڑ کے کھچی نا عبداللہ بن مسعود دا قد بھی چھوٹا جی اے بیچارہ ہے بھی بالکل کمزور جی اینا کلوں اجری ہلی بھی نہیں نا دوڑ کے جا کے سیدہ فاطمہ نبی پاک دا دروازہ کھڑکا دیتا سیدہ فاطمہ آکھیا کون آکھیا بیٹی چھتی نال بار تے آئے نا ہاں جاجو خیر تے آئے آکھیا ترے ابو دے موڑیاں تے گندی اوجری ظالمہ رکھ دیتی ہے اوجری بڑی وزنی ہے تے ترا بابا سیدے ویچی پہ ہیں سیدہ فاطمہ نے دوڑ چل آئی نا آکے اپنے ابو دے موڑیاں تو اوجری تھلے ہٹا دیتی اپنے دوپٹے نال اپنے ابو دے کپڑے اپنی ابو دا سار پیاں صاف کر دیا نے میرے نبی نماز تو فارغ ہوئے نا انکار کے سیدہ نے اپنی ابو دے ہاتھ بھی صاف کیتے نا ہاتھ پھاڑ کے آپ ہی آسمان والے چل کیتے آندیاں نے ابو جی انہاں واسطے تسی بد دعا کرو میں آمین کہاں گی فرمان لگے بیٹی فاطمہ میرے کلوں بد دعا نہ کر نہیں بیٹی فاطمہ بیت اللہ جے بیٹھ کے میرے کلوں بد دعا نہ کرام بیٹی فاطمہ جے میں بد دعا کر دیتی تے کھانے خراب ہو جان گی اینا ظالمہ دے کھانے خراب ہو جان گی بیٹی میں نہ کر بیٹی آنکھیں ابو جی نہیں اینا واسطے بد دعا منگو میرے نبی نے اج کر کے ہاتھ چل چکے نا اللہ اینا ظالمہ نو گن گن کے مار اینا نو چون چون کے مار تے بیٹی نے آمین چلا گیا ہون میرے نبی دی بد دعا عرش پاک نو ٹکرا گئی سی نبی پاک دی بد دعا نے عرش پاک نو ہلا دیتا سی ایک ٹائم آیا نا بدر دے مقام چے بدر دے مقام تے میرے سونے نبی چھڑی پھاڑ کے بدر دے میدان چے ان کر کے ٹور پینتے صحابہ کہن لگے آندھنے سونے کدھر ٹور پہ جائیں فرمان لگے میں نشان لان لگا سونے کا دے نشان لان لگے جائیں فرمان لگے سن لو اوہ میرے صحابیوں سن لو حالے جنگ دا پتہ نہیں حالات کیسے بنن والے پر سن لو میرے صحابیوں سن لو اے جتھے میں نشان لان لگا ایتھے ابو جال ڈگے گا آج جتھے نشان لگا ایتھے فلانا اتبا ڈگے گا آج جتھے نشان لان لگا ایتھے فلانا ظالم ڈگے گا جتھے جتھے میرے نبی نشان لا دیتے میرے نبی دی بد دعا نال ظالم اوتھے اوتھے ڈگ پینا اوے بیٹیاں دی آمین اللہ نہیں موڑ دیں میرے نبی نال سیدہ فاطمہ نو پیاری بڑے سونے نبی نال محبتاں بڑیاں نے اوے تسی بھی اپنیاں تھیاں نال اوے پیار کریا کرو اپنیاں بیٹیاں دے نال محبتاں کریا کرو اپنیاں بیٹیاں دے نال حضرت جیوں بھی ٹائم آئے نا سیدہ فاطمہ تو زہرا سب قید رضی اللہ تعالیٰ عنہ اے جوان ہو رہی نے سیدہ فاطمہ جوان ہوئی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کو میرے نبی دے دو یار آئے نا اے نا کے آکیا سونے بیٹی فاطمہ جوان اسی رشتہ لے کے آئے فرمان لگے میرے صحابی اور رشتہ
کیندا لے کے آئے ہو؟ صحابی کہن لگے سونے اسی رشتہ حضرت علی المرتضیٰ دا لے کے آئے ہم۔ میرے نبی انج کر کے ہس پینا آؤ فرمان لگے میرے صحابیوں اے تواڈا گل تے تواڈا مشورہ تے ٹھیک ہے، پر ٹھہر جاؤ پہلے میں تی فاطمہ کولوں پوچھ لواں۔ اے تے کو ہور بھی بڑا وڈا ساڈے واسطے سبق ہے۔ حضرت جی اج کل بابا پتہ کی آندا ہے، اج کل مائی پتہ کی آندی آندی پترا تیری پروں میں بہن چھڑ دیاں، ہن تیری پروں میں بھرا چھڑ دیاں، ہن تیری پروں میں قبراں نہ کھیڑنا، تو پہلے جمیا کہ میں جمیا کہ تو جمیا مینوں کہ میں تینوں جمیا، ہن تیری پروں میں بہن چھڑ دیاں، جا دفع ہو میں تے بہن نال ہاں کیتی۔ سن لو میری ماں سن لین، میرے بزرگ بھی سن لین دھیان نال، اللہ پاک دی قسم میں سارے جہان دے چٹیاں والاں والے بزرگ، سارے جہان دیاں چٹیاں والاں والیاں ماما کٹھیاں کر کے دنا اے سیانیاں اپنے پاک محمد دی جتی تو وار چھڑاں۔ سرکار آکھیا نانم ٹھہرو میں پہلے پوچھاں گا پھر ہاں کراں گا۔ سرکار اندر تشریف لے آئے، آؤ فرمان لگے بیٹی فاطمہ دو یار آئے نے رشتہ لے کے بیٹی نال، سرکار نے پتہ کی آکھیا توجہ میرے والے، آؤ فرمان لگے بیٹی فاطمہ ایک گلاں تے ماں دے پوچھن والیاں سی، اے گلاں تے ماں دے پوچھن والیاں سی، پر بیٹی فاطمہ تیری ماں مینوں جان لگیاں کہہ گی اندے نال ماں والا بھی پیار کرنا، اے گل تے تیری ماں خدیجہ ہوندی تے پوچھ دی، پر تیری ماں جان لگیاں مینوں کہہ گی سی ماں والا بھی پیار دینا، اے گل میں تاں پوچھن آیا بیٹی فاطمہ رشتہ علی پاک واسطے جس کراں ہاں کہ نہ کراں؟ میرے نبی دی بیٹی فاطمہ نے نیمی پالی او شرم و حیا دی پیکر سیدہ فاطمہ ایندی آنکھاں چ شرم و حیا بڑا رنگ اینا شرم و حیا اللہ پاک دی قسم اج تک نہ کسے پرائے بندے والے اکھ پٹ کے ویکھیا ہی نہیں، سیدہ فاطمہ نے اکھ پٹ کے نہیں ویکھیا۔ ساڈے معاشرے اندر ماشاءاللہ اے چودھری صاحب دی بیٹی دی برات آ رہی، اے ماشاءاللہ ملک صاحب دی بیٹی دی برات آ رہی، اے ماشاءاللہ جٹ صاحب دی بیٹی دی برات آ رہی، اے ماشاءاللہ شیخ صاحب دی فلاں فلاں صاحب دیاں ساڑیاں براتان ساڑیاں جوان بیٹیاں اند کر کے پلیٹاں جے پھول پا کے اگوں استقبال پیاں کر دیاں نے، اے دسن دیاں نے تہاڈا نکاح بغیرتاں والے ہون لگا، تہاڈا نکاح دیوس کر ہون لگا، اسی دیوس ہاں۔ ایندیاں جوان بیٹیاں اگوں استقبال پہ آندے، اوے نا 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 جیندہ کلمہ پڑھیا جیندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم۔ سرکار ایک دن اند کر کے میرے نبی دے کر سردار دا سون سرکار دا سونا صحابی اکھاں تو نبی نا حضرت عبداللہ ابن مکتوم سب قید رضی اللہ تعالیٰ عنہ اند کر کے اگوں آ رہے سن، نبی پاک جا رہے سن، بعد لکھا نبی پاک دے کرے ہے اللہ عالم اند کر کے سرکار دا بوا کھڑکا کے اندر وڑیا نا، سرکار دی بیٹی جلدی نالی چھپ جاندی، آ فرمان لگے بیٹی فاطمہ تو چھپ کیوں گئی ہے؟ او نبی نے سیدہ فاطمہ کہن لگیاں ابا جی او نبی نے میں نہیں چاندی میریاں نظرائیں دیتے پہ جان آئی سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ، اللہ نے ایویں نہیں زمین تے ٹر دی زمین تے بشارتہ نہیں سنائیاں سیدۃ النساء اہل الجنہ جنتیاں عورتاں دی سردار اللہ نے سیدہ فاطمہ نو بنا دیتے، سیدہ فاطمہ کہن لگیاں ابا جان بھلا ابو جی بھلا تسی مینوں کیوں پوچھنا ہے او میرے نکاح دے بارے، تسی آپ دی مرضی کر لیندے۔ میرے نبی کہن لگے بیٹی فاطمہ اے مینوں بھی پتہ ہے نا میں جویں کردا میری بیٹی ہاں کر دینی سی، پر دھیے سن لے آ چل کے ٹر کے میں تیرے والے تاں آ گیا کہ قیامت تک اے بھی دین بن جاوے قیامت تک، اے نہ کوئی پیو آکھے
آدھے پتر نو اے میرے چٹے دھوپے نہیں آگا تو وڈا سیانا جم پیا چار کمان لگ پیا اوہ سن لو ماں باپ دی ذرہ بھی ایک گستاخی نہیں جے دل مطمئن نہیں تے نہیں ہاں کرنی سونے نبی دی حدیث پاکے اولاد دا حق کے اولاد دا حق کے جویں ماں پیان دا حق کے ایویں اولاد دا حق کے بیو تکا کرے رشتہ لے پرا میرے کولوں نہیں دل مطمئن نہ اگوں ہاں ہم ایسا ویسا بول نہیں بولنا ٹھوک کے انکار کر نہیں ابا لینا میرا دل مطمئن نہیں گستاخی نہیں بے ادبی نہیں کیوں نبی پاک آکھیا اولاد دا حق کے تی دا حق کے تی راضی نہ ہوئے نہ کرو او سونے نبی کیا دیتا ہے اسی کونا بڑے سیانے سیدہ فاطمہ کہن لگیاں ابا جی تسی بھلا مینوں کیوں پوچھے آؤ فرمان لگے بیٹی فاطمہ میں تاں ٹر کے آیا کہ قیامت تک میری امت چے اے بھی دین اسلام بن جائے ساڑھے واتے ہو بھی دین بن گیا نا میرے سونے نبی کہن لگے جاؤ میرے یارو علی نو کہو جاؤ تیاری کرے نا میں رشتہ دے دیتا کہہ دیو سبحان اللہ والی تو اڈے مقدران دے کیا کہنے والی تو اڈی شان دے کیا کہنے اے دو میں یار جان دیا نال نہ یہ نہیں آکھے علی سونے چل پہلے تکے کھواتے دسانگے باتیں چل پہلے پیزا کھوانا گلو تھے بیگے نہیں جاگے کہن لگے علی سونے جاؤ جاگے دو رغتاں پڑھتے نو مبارکوں میں کہو سبحان اللہ جا کے دو رغتاں پڑھ لیں علی پاک ہاس پینا شرم آگئے ہس پینا تے نال حضرت علی دیاں کھانچ میں پانی آگئے ساتھی کہن لگے رو کیوں پہ آندھے روتا پہ آخر میرے کر نبی دی بیٹیاں نہیں تھے میرے کولتا ذاتی مکان بھی کوئی نہیں آخر میرے کر نبی دی بیٹیاں نہیں حضرت جی اوی ٹائم آئے نا برات دا ٹائم آیا آج حضرت علی دولہ بن کے آئے نے میرے پاک محمد دے کر اللہ پاک دی زمین تے قیامت تک کوئی بھی ایسا دولہ نہیں اور جیسا دولہ حضرت علی پاک کیوں ایندے نکاح چے آئی کونے سیدۃ النساء اہل الجنہ جنتیاں عورتاں دی سردار انہاں دے نکاح چیاں لگی اس تو وڈا دولہ ہو کون سکتا ہے قیمتی تے پیارا اور ٹائم آئے نا رخصتی دے ٹائم آئے نا تے میرے نبی فرمان لگے میری بیٹی فاطمہ نو تیار کرو تے ساڑیاں ماں نے تیار کیتا نا ایک ساڑی وچوں ماں بول کے کہن لگی آندھی کاش اندھی ماں خطیجہ ہوندی آج کاش اندھی ماں خدیجہ ہوندی آج تینوں اپنے ہتھیں الوداع کر دی سیدہ خدیجہ دا نا پیندا گیا میرے نبی دی اکھاں بھی ڈول پئیاں تے سیدہ فاطمہ بھی رو پئیاں اوے ماما یاداں تے بندہ روئی پیندے سیدہ فاطمہ بھی رو پئیاں تے میرے نبی اٹھے نہ اٹھ کے چھتی نال میرے سرکار ویکھیا کہ میری تینوں ماں چتے یاد آج میری بیٹی نو ماں چیتے آگئی سرکار اٹھے چھیتی نال اپنی بیٹی نو سینے لا لیا ہاتھ رکھیا اپنی دے سرتے آؤ فرمان لگے بیٹی فاطمہ نیتی فاطمہ رونا آپ پیار تیری ماں خدیجہ والا پیار آپ پیار تیری ماں خدیجہ والا پیار اگلا پیار میرے محمد والا پیار تے نال میرے نبی کہن لگے نی فاطمہ تھیے علی کول مکان بھی کونی ان دے کول زیادہ جائیداد بھی کونی تے بیٹی گزارا کرنے نی بیٹی نے بھا کر کے وکھانا اور نیک ماں پہ تینوں ٹرن لگیاں میں تینوں کہندے نی بیٹی یہ خیال رکھنا جو تری قسمت جے تینوں مل گئے ہون اپنے خامن دی فرما برداری کرنی اپنے ساس سورے دا خیال کرنے آج کل دیاں ماں
मावां डोली च पान लगियां पिछों पुट्ठी पट्टी पढ़ा देन गियां सालन च मर्चां ज्यादा पा दी ओए धीए रोनी क्यों तेरे जवान भरा तेरे पिछे रोनी क्यों पई ए दो थापड़ी मारदी पे जांदियां थापा फड़ के खावन दा सिर पाड़ दी असी पिछे मरे बैठे हां होर थापड़ियां मारन ते अगे मावां पहले होण नहीं पहले मावां मां टुर दियां धीनों मत दिती होण नहीं पहलियां मावां मां टुर दियां धीनों मत दिती ने धीए मेरी गल दा ख्याल रखी सारे जग दे नाल ना बने तेरी एक सोला तो साईं दे नाल रखी नी बेटिए ऐ तिलकन बाजियां होंदे कर सौरियां दे मां अगे मां कहंदी सी होण नहीं मां दी ऐ तिलकन बाजियां होंदे कर सौरियां दे बेटी संभल संभाल के पैर रखी थिए आज असल गल जिथे पैर रखे थिए साईं तेरा जिथे जिथे पैर रखे थिए साईं तेरा उस जगह ते सिर दे वाल रखी जिथे जिथे पैर रखे थिए साईं तेरा उस जगह ते सिर दे वाल रखी अगे मावां एवें कहंदियां सन सरकार ने तीनों अपने हाथी अलविदा कीता ना सही आ हुण गल बड़े ध्यान नाल सुन वे प्यार सरकार दा प्यार धी नाल सुभान अल्लाह मेरे नबी अलविदा कीता ना थोड़ी देर तो बाद सरकार बेटी करे आप ही पीछे चले जाके मेरे नबी बैगन रोन लग पैने आ फरमान लगे दिए फातिमा मेरे घरों निकलिए ते मैं जिवें खारू जड़ी गया मेरे घरों बैठा नहीं गया मैं तां तेरे पीछे आ गया बेटी मैं तेनों दुआ देना आया अल्लाह मेरी बेटी फातिमा ते मेरे अली को ते इन्हां दे विचों जिन्नी औलाद होवे शैतान नूं इन्हां कोलों दूर रखी ए बेटी फातिमा ते मेरे अली ते जिन्नी इन्हां विचों औलाद होवे इन्हां नूं शैतान कोलों दूर रखी हज़रत जी किन्ना प्यार सी मेरे नबी नूं अपनी बेटी फातिमा दे नाल सईदा फातिमा करे आंदे इधर तक मेरे वाले बेटियां ते मिलना किवें आ सरकार दी बेटियां दी ना ते मेरे नबी उठ के खड़े हो जांदे ओ नबी खड़ा हो रहे जिहड़ा 1.25 लाख नबियां दा इमाम है जिन्हों वेख के 1.25 लाख नबी खड़ा होवे ओ बेटी धी नूं वेख के खड़ा हो जांदा जिस नबी नूं वेख के 1.25 लाख नबी सफा ठीक कर लवे ओ नबी बेटी फातिमा नूं वेख के खड़े हो जांदे सईदा फातिमा दियां मेरे नबियां दियां नाल इथों मथे ते बेटी नूं बोसा देंदे सन इथों धी नूं चुमदे सन ओ भी टाइम आए ना सईदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा एक बारी सब कह दो रज़ी अल्लाह तआला अन्हा सईदा फातिमा सलामुल्लाह अलैहा नबी पाक दी सब तो छोटी बेटी लखते जिगर यो सईदा जिंदे बारे कुरान आंदे इन्नमा युरीदुल्लाह लियुज़हिबा अन्कुम रिज्सा अहलल बैत वयुत्तहिरकुम तत्हीरा सईदा फातिमा अहले बैत ने हाले मजमून काफ़ी लंबा है मेरे दिल की ख्वाहिश थी कि मैं अज सईदा फातिमा दी वफात सईदा फातिमा दे आखिरी अयाम लम्हात वो भी बयान करते हैं लेकिन हाले टाइम ने वक्त ने वफा नहीं की थी ये वक्त ऐसा है ये किसे नाल वफा नहीं करता वक्त किसे नाल वफा नहीं करता ये एवें छेती भजा जाता है बदली जाता है बार बार सुइयां बदली जाता है ये टाइम किसे नाल वफा नहीं करता अल्लाह ताला जो मैं बयान किया है अल्लाह अमल दी तौफीक अता फरमा दे व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।